جے جیل دیاں کندھاں شیر جنگ دا راہ نہ ڈکدیاں، تے تیری نسل وچوں اک وی بندہ تیرا ناں لینا۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک ہور فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا نام ہے شیر جنگ۔ 15 مئی 1992 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم شیر جنگ۔ شیر جنگ دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ بدمعاشو، تسیں میرے بے گناہ پیو نوں قتل۔ سلطان راہی نے اس فلم دے اندر ٹائٹل رول یعنی کہ شیر جنگ the role ادا کیتا ہے اور ینگ ٹو اولڈ، یعنی کہ پہلے جوان ہوندا ہے اور اس توں بعد بڈھا ہوندا ہے۔ سنگیتا۔ پوتریں دیاں قبراں جاگیر دی حد تے نہ بنا دیویں۔ سنگیتا نے اس فلم دے اندر سلطان راہی دی بیوی دا کردار ادا کیتا ہے۔ اوہدا وی ینگ ٹو اولڈ کردار، یعنی کہ پہلے جوان ہوندی ہے، اس توں بعد اوہ بڈھی ہو جاندی ہے۔ نیلی۔ کوئی گل نہیں باندریے، آئندہ ملیں گی تیرے۔ نیلی نے اس فلم دے اندر گوری دا کردار ادا کیتا ہے اور گوری جیہڑی ہوندی ہے، اوہ حبیب دی دھی ہوندی ہے۔ غلام محی الدین۔ دوبارہ آؤن تے مینوں ضرور دسنا، میں انہاں دی۔ غلام محی الدین نے حیدر دا کردار ادا کیتا ہے اور حیدر جیہڑا ہوندا ہے، اوہ سنگیتا دا پتر ہوندا ہے۔ انور خان۔ چڑھے ہو، جیویں تہاڈے سامنے راکا نہیں۔ انور خان نے راکا دا کردار ادا کیتا ہے۔ اوہنوں جیہڑا نا زمرد پالدی ہے اور زمرد اوہنوں جوان کردی ہے۔ زمرد۔ خبرے وپاری میرے پتر دی جان کدوں چھڈن گے؟ زمرد نے اس فلم دے اندر نوری دا کردار ادا کیتا ہے اور نوری جیہڑی ہوندی ہے، اوہ سنگیتا دی، نائلہ دی سہیلی ہوندی ہے اور اوہدی نوکرانی وی ہوندی ہے۔ الیاس کشمیری۔ گئے نیں تے نائلہ بیٹی ہالے تک کالج ہی نہیں گئی۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر سجاول خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پنڈ دا سردار ہوندا ہے۔ آغا تالش۔ زندہ رہن دے خواب نہ ویکھ اوئے۔ میرے سوہرے دے قتل توں لے کے 20 سالاں دی سزا تک۔ جرأت کیویں ہوئی؟ آغا تالش نے اس فلم دے اندر سردار خان دا کردار ادا کیتا ہے۔ بہار بیگم۔ پتہ کر، توں کجھ نہیں بولیں گا؟ بہار بیگم نے اس فلم دے اندر سجاول خان یعنی کہ الیاس کشمیری دی بیوی، آغا تالش سردار خان دی بھین دا کردار ادا کیتا ہے۔ نادرہ۔ راہ چوں پاسے ہو کے کھلو، ایہہ سڑک تیرے پیو۔ نادرہ نے اس فلم دے اندر ہیروئن، مین ہیروئن دا کردار ادا کیتا ہے اور روٹین والا کم ہے، اوہدا کوئی خاص کم نہیں ہے۔ حبیب۔ کی گل اے بھینا، اج بڑی خوش ایں؟ حبیب نے اس فلم دے اندر وی کوئی خاص کم نہیں، اک دو انٹریاں نیں۔ طارق شاہ۔ کروڑ پتی بنا دے گی۔ تسی مال۔ طارق شاہ نے سمندر خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا ولن سمجھ لو، اور اوہ بہت وڈا سمگلر ہوندا ہے۔ الطاف خان۔ واہ سمندر خان واہ، توں تے واقعی۔ الطاف خان نے اس فلم دے اندر شیرا دا کردار ادا کیتا ہے، جیہڑا الیاس کشمیری دا پتر ہوندا ہے اور اوہ ولن ہوندا ہے اور سمگلر ہوندا ہے۔ اقبال درانی۔ دے بغیر ماں پتر نوں پتر نہ کہہ سکے۔ اقبال درانی دا نام اس فلم وچ ببرا ہوندا ہے اور ببرا جیہڑا ہوندا ہے، الیاس کشمیری سجاول دا پتر ہوندا ہے۔ جگی ملک، جگی ملک the routine دی ایکٹنگ اے، اک دو تن اوہدے سین ہن چھوٹے چھوٹے۔ شجاعت ہاشمی۔ توں جو کجھ کیتا ہے بالکل ٹھیک کیتا ہے۔ شجاعت ہاشمی دا اک فلم سین ہے اور اوہ اک پولیس آفیسر ہوندا ہے۔ خاور عباس۔ تو اس باہو وانگوں کھٹ چوں نکل کے سامنے آ کھلوندا۔ خاور عباس دا وی اک آ دو سین ہن۔ ابو شاہ۔ او جے تسی کہندے ہو تے میں اپنی دھی دا گل گھٹ گھٹ دے۔ ابو شاہ دا وی اک ادھ سین ہے، اک ادھ انٹری ہے۔ چکرم۔ او بھائی چودھریو، ہوشیار ہو جاؤ۔ چکرم اس فلم دے اندر اک سپاہی دا کردار ادا کیتا، اوہدی وی اک ادھ انٹری ہے۔ منیر ظریف۔ بہت بریاں نوندراں ماردی اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ منیر ظریف نے اس فلم دے اندر کامیڈی کیتی ہے، اک دو چار سین دے، منشی ہوندا ہے اوہ سجاول خان دا۔ زبیر۔ میرے چ دخل نہ دے، ایہدے بھرا نے۔ زبیر نے اس فلم دے اندر الیاس کشمیری دے پوتے دا کردار ادا کیتا ہے اور نادرہ دا اوہ بھرا ہوندا ہے۔ ظاہر شاہ۔ اسیں تیری یاری دے صدقے نوں چھڈ کے جا رہے ہاں۔ ظاہر شاہ نے اس فلم دے اندر سجاول یعنی کہ الیاس کشمیری دے پوتے دا کردار ادا کیتا ہے، اوہدے چار پوتے ہوندے نیں۔ لاڈلا۔ نہ ملا۔ لاڈلے نے اس فلم دے اندر اردو سپیکنگ کردار ادا کیتا ہے اور اوہ حیدر دا دوست ہوندا ہے۔ اس فلم دے ہدایتکار ہن یونس ملک، فلم ساز یعنی کہ جنہیں سرمایہ کاری کیتی ہے فرزند علی اور یونس ملک۔ ایہنوں لکھیا ہے جعفر عرش نے اور ڈائیلاگ جیہڑے لکھے نیں اوہ نسیم احمد نے۔ ایہدا میوزک دتا ہے وجاہت اترے نے، شاعر وارث لدھیانوی، خواجہ پرویز، گلوکارہ نور جہان، حمیرا چنا، ناہید اختر، مسعود رانا اور کیمرہ مین اکرم رانا۔ اگر تسی فلم آخری جنگ ویکھی اے تے تہانوں ایہہ فلم دیکھنے دی کوئی ضرورت نہیں ہے، کیونکہ پاکستان وچ اک روٹین بن جاندی ہے۔ اگر تہاڈی اک فلم کامیاب ہو گئی، اوہی کریکٹر لے کے تسی اس طرح دیاں کوئی 10 فلماں بنا دیندے ہو۔ سیم ایہی شیر جنگ دے اندر کیتا گیا۔ آخری جنگ دے اندر سلطان راہی دا ینگ ٹو اولڈ کردار سی، ایسے طرح اس فلم دے اندر ہی سلطان راہی دا ینگ ٹو اولڈ کردار ہے۔ سنگیتا دا جیہڑا کریکٹر سی آخری جنگ وچ، اوہی کریکٹر اس نے شیر جنگ دے اندر ادا کیتا ہے۔ نیلی دا جیہڑا کریکٹر سی آخری جنگ دے اندر، اوہی اس نے کردار ادا کیتا ہے۔ نادرہ دا جیہڑا کریکٹر سی، اوہی اس نے شیر جنگ دے اندر کردار ادا کیتا ہے۔ اور حیدر غلام محی الدین دا جیہڑا کریکٹر سی آخری جنگ دے اندر، اوہی اس طرح the acting اس نے اس فلم دے اندر کیتی ہے۔ اک نواں تجربہ جیہڑا ہدایتکار یونس ملک نے کیتا ہے، اوہ تجربہ کیتا اور میرا خیال ہے اوہ تجربہ جیہڑا بری طرح ناکام رہیا۔ اس فلم دا جیہڑا سیکنڈ ہیرو وے، اوہ انور خان ہے۔ انور خان تے غلام محی الدین آپس وچ بھرا ہوندے نیں جیہڑے وچھڑ جاندے نیں۔ انور خان نوں سیکنڈ ہیرو لین دا تجربہ جیہڑا نا بڑا میرا خیال ہے ناکام رہیا ہے، کیونکہ اس فلم دا کوئی خاص بزنس نہیں ہے۔ اور تسی سمجھ لو کہ سیم ٹو سیم جیہڑا نا ایہہ آخری جنگ دی کاپی ہے۔ اس نوں جیہڑا نا اسے روٹین تے اسے طرح دے کریکٹر، اسے دی طرح دی کہانی، حبیب دا وی اسے طرح کریکٹر ہے، غلام محی الدین دا وی اسے طرح کریکٹر ہے، یعنی کہ سارے سیم ٹو سیم کریکٹر ہن اسے طرح۔ تاں ینگ ٹو اولڈ کردار وچ ہوندی ہے، اوہدی شادی جیہڑا شیرے نال ہون لگدی ہے۔ شیرا جیہڑا ہوندا ہے، اوہدے مامے دا پتر ہوندا ہے، اور شیرے دا کردار اداکار الطاف خان نے ادا کیتا ہے۔ اور عین اسے دن سلطان راہی جیہڑا شیر جنگ ہوندا ہے، اوہ اس علاقے ڈی ایس پی لگدا ہے، اور انہیں خبر ہوندی ہے کہ جیہڑا شیرا ہے ببرا تے سمندر خان، سمندر خان the character اداکار طارق شاہ نے ادا کیتا ہے، سمگلر ہن۔ اوہ انہاں دے خلاف ثبوت حاصل کردا ہے اور عین نکاح والے دن جدوں سنگیتا تے الطاف خان دا نکاح ہو رہیا ہوندا ہے، اوہ جاندا ہے اور جا کے الطاف خان نوں گرفتار کردا ہے اور ثبوت دے طور تے اک ویڈیو دی اوہ چلاندا ہے۔ اور جیہڑا سجاول ہوندا ہے، اوہ آغا تالش نوں طعنہ ماردا ہے۔ ڈی ایس پی شیر جنگ اتنا ہی اچھا ہے تے اپنی دھی دا نکاح ایہدے نال کر دے اور اج ہی اپنی دھی نوں ٹور دے۔ اوہ سلطان راہی نال ریکویسٹ کردا ہے، سلطان راہی دی دھی نال نکاح کر لیندا ہے۔ اس طرح اوہ آپس وچ انہاں دی دشمنی دا آغاز ہوندا ہے، قتل و غارت ہوندی ہے۔ سلطان راہی جیہڑا ہوندا ہے، اوہ قتل دے مقدمے وچ پھس جاندا ہے اور ایہہ قتل ببرے، شیرے اور سمندر نے کیتا ہوندا ہے۔ اور ہر فلم دی طرح سلطان راہی جیہڑا نا قتل دے کیس which گرفتار ہو جاندا ہے، اوہنوں سزا ہو جاندی ہے اور جیل چلا جاندا ہے۔ اور درمیانی جیہڑا پورشن آخری جنگ دی طرح دیکھے کہ سلطان راہی چلا جاندا ہے اور واپس فلم دے اینڈ which آندا ہے۔ ایہی سین ہویا کہ سلطان راہی شروع توں گرفتار ہو جاندا ہے اور آخری توں چار پنج سین توں پہلے آندا ہے اور آ کے لڑائی مار کٹائی انتقام کردا ہے۔ بالکل سیم ٹو سیم آخری جنگ دی کاپی ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اور اگر تہانوں میری معلومات اچھی لگی ہو، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔